رب یار لئی کائنات سجائی تے کوئی اعتراض نہ کرے رب یار لئی کائنات سجائی تے کوئی اعتراض نہ کرے رب یار سجائی تے کوئی اعتراض فرماندہ کیے کہ اے عامل مائی دا دلارا اے سارے نبیاں تو مینوں اے پیارا اے میں آئے سیدا تے میرا ماہی تے کوئی اعتراض نہ کرے رب یار لئی کائنات سجائی تے کوئی اعتراض نہ کرے ہمیشہ پاک لوگ آندے لے تسی بڑے نسبت والے ہو جنہی لجپال میں نسبت ہوئے وہ عام شخص نہیں ہے سماعت فرماؤ اتو ہور تے بچو ہونے ہور نے لائی رکھ دے جو پاکانا لکھور نے ایسا یونا دی منیری لگائی تے کوئی اعتراض نہ کرے رب یار لئی کائنات سجائی تے کوئی اعتراض نہ کرے آخری گل بڑی کم دی گل ہے کہہ دو سبحان اللہ کہ میں مالک رب فرما رہا ہے کہ میں